دوستو، میں جس ہستی نوں دعوت دیونی اے، بے شک اوہدا ایہہ ٹائم نہیں اے، لیکن اوہدا اپنا اصرار اے، بعد سٹیج سیکرٹری نان سینس سدیندا۔ میں معذرت دے نال دعوت دیساں، تہاڈی تاڑیاں دی گونج، تشریف لے آسن غزل لکھن دے شہنشاہ، بے تاج بادشاہ جناب مہر ساجد عباس امن صاحب، مہر ساجد عباس امن صاحب۔ حالانکہ مشاعرہ انہاں دی زیر نگرانی، زیر سرپرستی آہی۔ بہرحال کوئی مسئلہ ہے انہاں نوں، بہرحال ساجد صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین و ناظرین، معزز شعراء، خصوصی شفقت میرے وڈے بھرا ماسٹر عبدالغفور اسرار صاحب، میں تقریباً عرصہ دراز توں مشاعرے نہیں پڑھدا۔ بار بار میرے بھرا حکم کیتا ہے تے مینوں خوشی وی ہوئی ہے۔ بزم چناں دیاں لہراں، اسی سارے بھرا اس دا آغاز کیتا، پھر کجھ مسائل دے شکار ہو کے اس توں پھٹ گئے۔ میری اپنی اک بزم، بزم امن ادب پریت پاکستان، تقریباً میں پنجاب دے ہر کونے تک اوہ پھیلی ہوئی بزم ہا، لیکن چونکہ میں مشاعرے چھوڑے تے مینوں بھائی ہوراں آکھیا کہ بزم چناں دی لہراں دا مشاعرہ رکھنا ہے، تے چوہدری مبشر وڑائچ صاحب ہوراں دے وساطت دے نال میں آکھیا حاضری وی دیساں تے بزم چناں دی لہراں دا باقاعدہ جیویں انہاں حکم کیتا، اونویں انہاں دے نال ہوساں۔ دوسری بات ایہہ ہے، ہک ٹائم ہا کہ جدوں انا ہوندی آہی سامنے، میں روز بروز اپنی اکھیں دے سامنے جنازے ویکھدا۔ میں ایہہ چاہندا ہی نہیں میری کسے بندے دے نال کدی کوئی انا ہووے، کوئی مسئلہ ہووے، کوئی رنجش ہووے۔ اگر میں بلکہ کسے نال کیتی ہے تے اوہدی میں معافی منگساں۔ میرے بھرا، او میرا تے نہیں شعر، درد دا شاید شعر کہ مر گیاں وی قبر تے رش رہندا ہے، بندہ کجھ انسان تاں ہووے۔ مشتاق صاحب، میں مشتاق تاں، مر گیاں وی قبر تے رش رہندا ہے، بندہ کجھ انسان تاں ہووے۔ نہ چنگے کپڑے، نہ کار کوٹھی، نہ ہووے تاں وی جہان کوئی نہیں۔ مہربانی۔ نہ چنگے کپڑے، نہ کار کوٹھی، نہ ہووے تاں وی جہان کوئی نہیں۔ جے زر زمانے نوں کٹھا کر لئیں، یقین آہدا اے ایمان کوئی نہیں۔ مہربانی۔ نہ چنگے کپڑے، نہ کار کوٹھی، نہ ہووے تاں وی جہان کوئی نہیں۔ جے زر زمانے نوں کٹھا کر لئیں، یقین آہدا اے ایمان کوئی نہیں۔ امن حیاتی دے متھے توں میں ایہہ فقرہ پڑھیا ہے موت ویلے، کفن توں ودھ کے لباس کوئی نہیں، قبر توں بہتر مکان کوئی نہیں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ حیاتی چاک کیتی اے عمر بے نام توں پہلے۔ نشہ ہک ہور وی کیتا ہے اچھلدے جام توں پہلے۔ مہربانی تاثیر بھرا رمضان۔ حیاتی چاک کیتی ہے عمر بے نام توں پہلے۔ نشہ ہک ہور وی کیتا ہے اچھلدے جام توں پہلے۔ دوپہراں دے سلگدے ڈنگ وی سولی تے گزارے ہن، میں دیگر وی گزاری ہے امن شام توں پہلے۔ نشے دا شوق چاک ہویا ہے شرابی شام باقی اے۔ سڑے رنداں امن اج تائیں میخانے چ جام باقی اے۔ کسے پیغام گھلیا ہے ہوا دی پشت تے لکھ کے۔ اگر میرے شعراں دے نال تساں مناسبت رکھدے اور سمجھ آندی ہے، سر توں ٹپ جاندے تاں مڑ وقت دی گل ہے، نہیں تے تالی مریسو۔ نشے دا شوق چاک ہویا ہے، شرابی شام باقی ہے۔ قادری صاحب، مر جا سیال صاحب۔ نشے دا شوق چاک ہویا ہے، شرابی شام باقی اے۔ سڑے رنداں امن اج تائیں میخانے چ جام باقی اے۔ کسے پیغام گھلیا ہے ہوا دی پشت تے لکھ کے، سلگدی رات دے اندر اجے کوئی نام باقی اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ محبت وچ سجن کجھ سرخرو انج ہووݨا چاہندا ہے۔ پیر جی، محبت وچ سجن کجھ سرخرو انج ہووݨا چاہندا ہے۔ امن نفرت توں نہیں مینوں پیار اچ کوہوݨا چاہندا ہے۔ محبت وچ سجن کجھ سرخرو انج ہووݨا چاہندا ہے۔ چوہدری صاحب، محبت وچ سجن کجھ سرخرو انج ہووݨا چاہندا ہے۔ امن نفرت توں نہیں مینوں پیار اچ کوہوݨا چاہندا ہے۔ میرا قاتل میری رت دی ہے عظمت توں بڑا واقف، او پاݨی دی جگہ تے ہتھ لہو نال دھووݨا چاہندا ہے۔ مہربانی، مہربانی۔ او پاݨی دی جگہ تے ہتھ لہو نال دھووݨا چاہندا ہے۔ سجن گلہ کردا پیا ہے، آہدا توں بے وفا ہے۔ میں آکھیا میرے سوال ہن، تیری میری جدوکی ہے سنگت بݨی، تینوں کہیں جا لجایا ہے تے تاں گل چا کر۔ میری طرفوں کسے قسم دی نوکری چ فرق تل دا وی آیا ہے تے تاں گل چا کر۔ لے کے کلی دے ککھاں توں سرساں توڑی، تیتھوں کجھ وی لکایا ہے تے تاں گل چا کر۔ کہیں دی من کے مدیلا آلے کاغذ اتوں نام تیرا مٹایا ہے تے تاں گل چا کر۔ بھاویں کوہندا رہیا پٹھی چھریاں دے نال، سر نوں قدماں چ اچایا ہے تے تاں گل چا کر۔ تیر بے رخیاں دے بھاویں لگدے ودن، پچھاں سینہ ولایا ہے تے تاں گل چا کر۔ جیویں گزرن گزارن غریبی دے ڈنگ، تینوں فاقہ جنایا ہے تے تاں گل چا کر۔ تیری خاطر میں در در صدا دتی ہے، تینوں کاسا نپایا تے تاں گل چا کر۔ کیوں نہ ٹنگنا پیا سولی تے آپ نوں، حکم تیرا ونجایا تے تاں گل چا کر۔ توں تے گل گل تے رسدا تے سسدا رہیا ہے، موڈ میں کوئی بݨایا تے تاں گل چا کر۔ تیرا فرمان ہویا ہے جو سر لاہ کے دے، لفظ دوآ دہرایا تے تاں گل چا کر۔ درد جیڈے ہی ودھارے نپیندا گیا ہے، پاٹ بھاویں امن دا کلیجہ گیا ہے، او زخم تینوں وی کھایا تے تاں گل چا کر۔ مہربانی۔ سونہہ تیں دی اے، چھت تیں دی ہاں، جداں بھنیا ای بھوئیں تے چو پیا۔ پیر جی، سونہہ تیں دی اے، چھت تیں دی ہاں، جداں بھنیا ای بھوئیں تے چو پیا۔ تینوں امن اسی حال جتایا نہیں، ڈھئے عرش توں فرش تے گو پیا۔ انجے منکر رہ تیری مرضی اے، او بھاویں جیڈے ہی اوکھے ہو پئے آں، توں آکھیا ہس اسی ہس پئے آں، توں آکھیا رو اسی رو پئے آں۔ ساڈا منگ کے دل تساں بھن سٹنا ہے۔ اسرار صاحب، ساڈا منگ کے دل تساں بھن سٹنا ہے۔ سانوں علم وی ہا، ساتھوں نہ نہیں ہویا۔ ساڈا منگ کے دل تساں بھن سٹنا ہے۔ سانوں علم وی ہا، ساتھوں نہ نہیں ہوئی۔ کیوں؟ جداں ازل توں امن غلام آسے، ساڈا وس کوئی نہ۔ ساتھوں نہ نہیں ہوئی۔ او کھلا رانی جیڑیاں پیراں تے، جتھے حکم ڈھیا، ساتھوں نہ نہیں ہوئی۔ بھاویں گنے ہوئے ساہ چوں سر منگیا ای، آ لگیاں ٹھا۔ بھاویں گنے ہوئے ساہ چوں۔ بلکہ میں تے انہاں نا کہ ہر فجر دعا، تسی وچھڑ گئے ہو تاں ہر فجر دعا دیدار دی منگنی، ہر شام جدائی دا غم کرنا، دل پھڑکنا وت وت ہسڑاں توں، اکھیں جھٹ جھٹ نوں ماتم کرنا۔ نت پونا سکتہ مونجھاں دا، فقرہ ویکھنا ہے، نت پونا سکتہ مونجھاں دا، نت امن یقین دا کم کرنا۔ چوہدری صاحب، نت پونا سکتہ مونجھاں دا، نت امن یقین دا کم کرنا۔ تیرے ناں دی تسبیح پڑھ پڑھ کے اسیں اپنے آپ نوں دم، کیوں دم کرنا؟ کہ سک سنگت دی عین عبادت ہے۔ مہر اعجاز سیال صاحب دے ناں دی اک تالی ہونی چاہیے انہاں دے حکم تے۔ ساڈا منگ کے دل تساں بھن سٹنا اے، سانوں علم وی ہا، ساتھوں نہ نہیں ہوئی۔ جداں ازل توں امن غلام ہاسے، ساڈا وس کوئی نہ، ساتھوں نہ نہیں ہوئی۔ کھلا رہنا ای جیڑیاں پیراں تے، میرے نال دہراؤ نا، کھلا رہنا ای جیڑیاں پیراں تے، جتھے حکم ڈھیا، بولو نا، جتھے حکم ڈھیا، ساتھوں نہ نہیں ہوئی، بھاویں گنے ہوئے ساہ چوں سر منگی آئی۔ آ لگیاں ٹھا۔ اچھا، میں چونکہ شعر بھراواں دی نسبت نال پیش کیتے ہن، دو شعر ہن، تھوڑی دیر واسطے۔ میں چونکہ بیسیکل میں معاشرے دا شاعر ہاں، تے میں اس واسطے دو چار شعر وی تھوڑی گوش گزار کرنے ہن۔ اے دل خانہ خدا دا ہے، اینوں مندر بناویں نہ۔ پیر جی، اے دل خانہ خدا دا ہے، اینوں مندر بناویں نہ۔ توں شیشے دے محل اندر کداں پتھر لیاویں نہ۔ میں چھوٹا ہم، پیو میرے نوں دادے دی نصیحت ہا، خضر دی من تے پکی چھت کداں کوٹھے دی پاویں نہ۔ میں چھوٹا ہم، تصویر بھرا، میں چھوٹا ہم، پیو میرے نوں دادے دی نصیحت ہا، خضر دی من تے پکی چھت کداں کوٹھے دی پاویں نہ۔ ہوا دے رف تے ہک جملہ کسے شاہین نے لکھیا ہے، پراں دا مان ہوندا اے قلم بازو کراویں نہ۔ مہربانی۔ پراں دا مان ہوندا اے قلم بازو کراویں نہ۔ اور بنھا کے پگ میرے سر تے مینوں بھیناں نے سمجھایا، بنھا کے پگ میرے سر تے مینوں بھیناں نے سمجھایا، ساڈے سر نوں کجنا ہے تے چادر کہیں دی لاویں نہ۔ مہربانی، تابعدار، تابعدار، تابعدار۔ بنھا کے پگ میرے سر تے مینوں بھیناں نے سمجھایا، ساڈے سر نوں کجنا ہے تے چادر کہیں دی لاویں نہ۔ اور میں دسیندا پیاں، توں غیور ہیں گر تاں رکھ زندہ غیرت، زبان توڑی غیرت دا رٹا نہ ہووے، غیرت دی اکھ لال دوروں دسیوے، نشے ورگی لعنت دا چھٹا نہ ہووے۔ جو دھی بھین دے نہیں تقدس توں واقف، اوندے چٹے وچ تیرا چٹا نہ ہووے، جتھاں بنت حوا نہ محفوظ ہووے، تیرے شہر وچ ایسا ٹھٹھا نہ ہووے۔ جراثیم غیرت دے مردہ نہیں ہوندے، اگر خون انسان دا کھٹا نہ ہووے۔ او کم ظرف دشمن نوں جاون نہ دیویں، مقدر دے وچ بھاویں پھٹا نہ ہووے۔ حیا دی حیاتی نبھاون دا ڈھنگ سکھ، گل بے حیائی دا پٹا نہ ہووے۔ توں کردار دی صاف پگڑی نوں بنھ، مگر پگ اتے میل گھٹا نہ ہووے۔ پگڑی دا مطلب وی غیرت دا سر ہے، اور سر دا تحفظ امن پگ دے وچ ہے۔ کوئی حق نہیں پگڑی دا اس پیو دے سر تے جیندی دھی دے سر تے دوپٹہ۔ واہ، واہ، واہ۔ کوئی حق نہیں پگڑی دا اس پیو دے سر تے۔ رت مرد دی دشمن منگدی ہے۔ بندہ بزدل امن خاموش ہوندا ہے۔ ہن کھولدے جذبے غیرت دے، متاں سمجھیں رت دا جوش ہوندا ہے۔ او مر سکدا ہے بکھ توں غیرت مند، اونوں اپنی عزت دا ہوش ہوندا ہے۔ جیڈے دولتاں دے انبار ہوون، دلہ شخص ضمیر فروش ہوندا ہے۔ دلہ شخص ضمیر فروش ہوندا ہے۔ اور جیڈے سانبھیے گدڑ نی شینہ بندے۔ چوہدری صاحب، اک میں، چونکہ چوہدری، میں اک دساں، ملاقات انج ہے کہ چوہدری ساڈے بڑا نواب بندہ تے دلیر بندہ ہی نے۔ چوہدری مبشر وڑائچ مرد بندہ تے مرداں دی قدر کرنی چاہیدی ہے۔ اسے واسطے میں دوہڑا وی مرداں والا سنائیندا پیاں۔ جیڈے سانبھیے گدڑ نی شینہ بندے، بری نسل ہے خون پیوائی نہیں۔ بچے شینہہ دے لاغر ہوون پئے، کنڈ دیندے مردیاں تائیں نہیں۔ کم دیسیا امن حیاتی بھر، ہک نکتہ ذہن توں لاہیں نہیں۔ بندے مرد دی دشمنی مل لے لئی، چتوں مفت سجن بنائیں نہیں۔ بندے مرد دی دشمنی مل لے لئی، اوئے چتوں مفت سجن بنائیں نہیں۔ شاہین دا اڈنا منزل تائیں، چنگا شوق شہادت گننا۔ گند کھاون کاں دے جرم اچ نہیں، اوہدی نسل دی عادت گننا۔ بندے مرد دی جتیاں پوجن نوں میں امن سعادت گننا۔ چتوں سجن نوں سوچ کے سو تھاروں ٹوٹے کرن عبادت گننا۔ مہربانی۔ کیوں جو اسیں قائل ہاں شیر دی زندگی دے، ڈنگ دھکن دی عادت کائی نہیں۔ جیہڑا سنگت دے پڑ چوں پیر وکھائے، اوہدے چکن دی عادت کائی نہیں۔ ہاں امن اصول تے ڈٹ ویندے، سانوں وکن دی عادت کائی نہیں۔ اسیں بھیڑ اچ بھڑن دے عادی ہاں، سر چھکن دی عادت کائی نہیں۔ اور میں آخر تے ہک دوہڑا سنیندا پیاں۔ جیہڑے شینہہ دی شکل دے رنگ ہن پتلے، جیہڑے شینہہ دی شکل دے رنگ ہن پتلے، لے لوم دا اپر نہ نکلے۔ میری لکھ ویری توبہ، جرات دی بھوئیں شالا بھل کے ای کپر نہ نکلے۔ میری لکھ ویری توبہ، جرات دی بھوئیں شالا بھل کے ای کپر نہ نکلے۔ جیندی امن سنیندا لوہے دی چھت، مہربانی۔ جیندی امن سنیندا لوہے دی چھت، کچی لے دے چھپر نہ نکلے۔ او تیرے شہر دے پاوے بہوں مشہور ہن، ہوئی لات چپر نہ نکلے۔ ویسے۔